والذین معہ اشداء علی الکفار۔ شان رسالت تو بعد شان صحابیت اور او لوگ جڑے آپ دے نال نے، اشداء علی الکفار، کافراں تے سخت نے، رحماء بینہم، آپس وچ رحم دل نے، تراہم رکعا سجدا، ان لوگن تسی جدو بھی ویکھو گے یا رکوع کردے ہویاں یا سجدہ کردے ہویاں، یبتغون فضلا من اللہ ورضوانا، او لوگ اللہ دی رضا اور اللہ سونے دا فضل تلاش کردے نے، سیماہم فی وجوہہم من اثر السجود، انہاں دیاں پیشانیاں چوں سجدیاں دے نشان نظر آؤندے۔ اللہ ایک تے اپنے حبیب دی شان بیان فرمائی، نالے اللہ نے اپنے حبیب دے سنگیاں دی شان بیان فرمائی۔ امام جعفر صادق رحمت اللہ تعالی علیہ اس آیت دی تفسیر بیان کردے ہوئے لکھدے نے کہ والذین معہ تو مراد صدیق اکبر دی ذات ہے، اور اشداء علی الکفار تو مراد فاروق اعظم دی ذات ہے، رحماء بینہم اے صفت عثمان غنی دی ہے، تراہم رکعا سجدا، اس تو مراد ذات حیدر قرار دیے، یعنی اللہ قرآن دے لفظ صفتاں بھی بیان فرمائیاں حضور دیاں، اور جڑے حضور دے نال نے انہاں دیاں بھی صفتاں بیان فرمائیاں، اور تا دم قیامت امت مسلمانوں یہ درس بھی دیتا کہ مسلمان دی مومن دی شان اے وے کہ ان کوڑ جدوں بھی چھڑ دی او کافراں تے چھڑ دی، غصہ جدوں بھی ہوندا ہے انہوں کافراں تے ہوندا ہے، اپنے او ویر نہیں بٹدا، جدوں بھی متھا لاوے کفر نال لاوندا ہے۔ اور اگلی شان مومنہ دی رحماء بینہم، آپس وچ پیار محبت اور الفت نال رہندے نے، لیکن جدو کافر سامنے آ جائے انہاں دے اندر کافران دے خلاف نفرت والی اگ جڑی او بھڑک اٹھدی ہے۔ بے شک او ظاہراً ویکھن نو بڑے ہی رحم دل نے، لیکن جدو کفر دے مد مقابل آ جان پھر او نیزے تے تلواراں نہیں ویندے، صرف حضور دے دین نو ویندے۔ میری گفتگو دی پہلی حدیث پاک حضرت عبداللہ ابن عمر، حضرت پاک عمر دے صاحبزادے نے، آپ حدیث روایت کردے نے، قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اول من تنشق عنہ الارض انا ثم ابو بکر ثم عمر۔ میرے نبی نے ارشاد فرمایا، سب تو پہلے زمین جدو کھلے گی
لوگ قبراں چوں نکلن گے، میدان محشر دی طرف جان لگے، تو حضور نے فرمایا سب تو پہلے جن دے واسطے زمین کھولی جانی ہے وہ میری ذات ہے، اور تمام انساناں چوں میرے تو بعد جس بندے واسطے زمین کھولی جائے گی وہ صدیق اکبر ہے۔ پھر ابو بکر تو بعد اللہ حضرت عمر نو اٹھائے گا، اے جہان تے آ جہان رہ گیا۔ حضور نے اس یار نو محشر دے میدان ال جان لگیاں جدو لوگ قبراں چوں اٹھن گے، حضور ادوں بھی نال رکھے۔ حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں لما ودیا عمر بن الخطاب رضی اللہ عنہ علی سریرہ، جدو حضرت عمر پاک نو چار پائی تے رکھیا گیا بعد از وصال، لوگ آپ دیر گرد جمع ہو گئے، یدعون لہ وانا فیہم، لوگ حضرت عمر تے جمع ہو کے تے دعا منگل لگ پے۔ ان دا مطلب ہے مرن تو بعد میت نو رکھ کے دعا منگنا صحابہ دی سنت ہے۔ انی دیر نو فجاء علی بن ابی طالب رضی اللہ عنہ، حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں کہ انی دیر نو میں اتھے یا وانا فیہم، میں انہاں دے وچ آ کہ حضرت علی المرتضیٰ آئے، آپ سرکار نے نہ حضرت عمر پاک اللہ وکھیا تے آپ نے ارشاد فرمایا انی کنتو لَأَظَنُّ أَن يَجْعَلَكَ اللَّهُ مَعَ صَاحِبَيْكَ، حضرت علی آندے نے میں پہلے بھی گمان کردا ہاں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے روزہ اطہر دفن کرن واسطے حضرت پاک عمر دی چار پائی جدو نیڑے رکھی گئی قبر مبارک دے، لوگ جمع آئے تے دعا کر دے پے، اتنے نو حضرت علی بھی آ گئے تے بندے دشمنہ دے جنازے نال نہیں جاندے۔ آپ میری گل سمجھ رہے ہیں؟ این دفن ہون دے ویلے مولا علی موجود ہے، آپ نے فرمایا میں گمان کردہ ہاں، یعنی آپ دی حیاتی اچ بھی میں ذہن اچ سوچدہ ہاں، میرا گمان ہاں کہ اللہ سونا وصال تو بعد یعنی دنیا تو جان تو بعد تو انو اپنے دوستاں نال ملا دے وے گا۔ پنجابی اچ ترجمہ مزید سادہ کر دینا، حضرت علی آندے نے انی کنت لَأَظَنُّ، میں ایک گمان کردہ ہاں پہلے بھی آپ حیات ہو، میں اولے بھی ایک گمان کردہ ہاں اگے جڑے دو مدفون نے انہاں نال تریجا جے دفن ہوئے گا تے عمر ہی ہوئے گا۔ اگلی گل جڑی میں اپنے عنوان دے مطابق آپ نو سنونا چاہنا، وَذَلِكَ أَنِّي كُنْتُ أَكْثَرَ أَنْ أَسْمَعَ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم یقول، لوگا پوچھا کہ آپ نو ایک کیویں گمان ہوئے کہ سرکار دو عالم تشریف فرمانے نال جناب صدیق اکبر نے
آپ نو ایک کیویں گمان ہویا ہے کہ تریجا ایتھے عمر ہی آوے گا؟ تے آپ نے لوگاں نو جواب دیتا ہے، ارشاد فرمایا میں اکثر دیر واری خود کرنا نال حضور کو سنے ہیں کہ حضور جدوں بھی گل کردے ہیں نا کدیں جان دی بان دی کھلون دی کسے کم دی مثال دیندے ہیں تے حضور نہ آندے با میں آ کم کیتا میرے کڑو آ کم منج ہویا میں ادے گیا میں آ فیل سرزد کیتا نا آپ فرمودے نے اکثر حضور آندے ہیں ذہبتو آنا و ابو بکر و عمر، میں ابو بکر تے عمر گئے. یہ آپ سمجھ نہیں رہے تھے یا جو ٹھٹ بن گئے. حضرت علی آندے نے حضور نہ آندے میں ادے گیا. آپ جدوں بھی میں اکثر اوقات حضور کو سنے آپ فرماندے ہیں ذہبتو انا و ابو بکر و عمر، میں تے ابو بکر تے عمر گئے. و دخلت انا و ابو بکر و عمر، میں تے ابو بکر تے عمر داخل ہوئے. وخرجت انا و ابو بکر و عمر، میں ابو بکر عمر اسی نکلے. یعنی جیویں دا بھی کم اے مولا علی مثال دے رہے ہیں. آپ فرماتے نے کدیں جان دی گل آئی حضور تاویں انہاں دو نال رکھیا ہے، جے کدیں بان دی گل آئی تاویں حضور نال رکھیا ہے، جے کدیں کسی جگہ تو نکلن دی گل آئی حضور تاویں انہاں نال رکھیا ہے، کسے مشورے دی گل آئی تاویں حضور نال رکھیا ہے، تے جنہاں ساری زندگی حضور نال رکھیا ہے. آپ دی توجہ ہے، محبت نال فرماؤ سبحان اللہ. میری گفتگو دی تیسری حدیث پاک اے وی مولا علی تو روایت ہے. آپ فرماؤں دے حضرت علی پاک آندے نے ان علی رضی اللہ عنہ قالا لی النبی صلی اللہ علیہ وسلم ولی ابی بکر ما احد کما جبرائیل. حضرت علی فرماؤں نے کہ حضور نے میں تے ابو بکر نو ایک گل ارشاد فرمائی. میں بھی حضور کوڑا اور جناب صدیق اکبر بھی حضور کوڑا ہے تے حضور نے ارشاد فرمایا بس تواڈے چوں اکی نال جبرائیل رہندا ہے تے دوجے نال میکائیل رہندا ہے. مولا علی کہہ رہے ہیں کہ میں حضور کو تشریف فرما حضور نے میں نے ارشاد فرمایا کہ تواڈے دوئیں چوں اگر خاص حضور نے نہیں فرمایا بکن دے نال کیڑا ہے بلکہ حضور نے فرمایا تواڈے دوئیں چوں اکی نال جبرائیل ہے اکی نال میکائیل ہے. ہریرہ آندے نے حضور نے فجر دی نماز پڑھائی تے حضور دی سنت ہے اس طرح چہرہ پھیرنا مقتدیاں. حضور نے ارشاد فرمایا من اصبح منکم اليوم صائما، دوڑی چو آج بروزہ کون کون رکھیا ہے؟ سوال ہوندہ پہ مقتدیاں تے حضور نے فرمایا من اصبح منکم اليوم صائما، کون ہے تواڈے چو جڑا آج دا روزہ رکھ کے آئے؟ قال ابو بکر، میرے نبی دے یار ابو بکر نے فرمایا انا یا رسول اللہ میں آج روزہ رکھیا ہوئے. حضور اگے کدی نہیں پوچھیا، آج میرا نبی پوچھدا پے جہان والےاں نو دسنا چاہندا ساڈا جیڑا بندہ روزہ رکھدا ہے نبی اونوں وی جاندا ہے، اوندے روزے نوں وی جاندا ہے. میرے نبی دے یار نے فرمایا میں رکھیا ہوئے. حضور سرکار نے فرمایا فمن تبع منکم اليوم جنازہ، کون ہے
جیڑا ہون فجر دا ویلا ہے حضور نے فرمایا کون ہے جیڑا تہاڈے وچوں ایدے جنازہ پڑھ کے آیا ہے قال ابو بکر انا میرے نبی دے یار فرمایا میں ایدے جنازہ پڑھ کے آیا میرے نبی نے فرمایا قال فمن اطعم اليوم منکم مسکینا کون ہے جڑا سویرے سویرے کسے مسکین نو روٹی کھوا کے آیا ہے قال ابو بکر نانا یا رسول اللہ میں مسکین نو کھانا کھوا کے آیا قال فمن عاد منکم اليوم مریضا میرے نبی نے فرمایا کیڑا بندہ ہے جڑا آج بیمار نو پوچھ کے آیا ہے آپ حضور دی حدیث دے لفظاں تے خیال فرماؤ تے لطف آوے گا پہلا ذکر حضور نے روزے دا فرمایا وقت میرے نبی نے جنازے دا ذکر کیتا پھر مسکین دا ذکر کیتا پھر بیمار نو پچھن دا دسیا ہے میرا سونا نبی جہان آلیاں نو پیا دسدا ہے لوگو اوے جنہ روزے دا ثواب ہوندا ہے اونا مریض نو پچھن دا ثواب ہوندا ہے حدیث حضور دی میرے نبی نے فرمایا جیڑا بندہ بیمار نو پچھن جاوے کوشش کرے اون دے کولو دعا کرواوے صحابہ عرض کیتی کہ اللہ مریض دی بالی سن دے میرے نبی فرمایا مریض کول فرشتہ ہوندا ہے او جدو دعا کر دے فرشتہ آمین آندا ہے فرشتہ آمین آندا ہے بجائے اس دے کہ بیمار نو طبیباں تے حکیماں دے مشورے دئیے بجائے اس دے کو نو آکھیے آ گھوٹ کے پی لے آ گھوٹ کے پی لے ایتھے پتہ کرن کوئی نہیں جاندے اپنی طب دسن جاندے نے اسے طب نال مریض دا بیڑا غرق ہو جاندا ہے حضور نے فرمایا کون ہے جیڑا مریض نو پوچھ کے آیا ہے حضور دا یار آندا ہے یا رسول اللہ میں آج پوچھ کے آیا ہویا یہ چار کم کٹھے کر لیندا ہے اللہ جنت پکی کر چھڑدا ہے میرے نبی نے کیڑی سوکھی جی جنت دسی ہوئی ہے پتہ نہیں اسی مشکل اپنے آپ تے کیوں پا لئی میرا نبی فرماؤں ہے جن دے اندر چار جمع ہو جان اللہ سونا جنت ان دے واسطے پکی کر چھڑدا ہے میری گفتگو دی اگلی حدیث پاک میرے نبی سرور دا یار حضرت علی بن حسین آپ فرماؤں دے نے یعنی حدیث دراوی امام زین العابدین آپ فرماتے نے امام زین العابدین دے میں اپنے وڈیاں کو سنیا ہے ماتت فاطمہ بین المغربی والعشاء جناب سیدہ زہرا سلام اللہ علیہا مغرب تے عشاء دے درمیان اس دار فانی تو کوج فرما گئیاں اس دنیا تو جدو گئیاں فحضرہا ابو بکر و عمر و عثمان و زبیر و عبد الرحمن ابن عوف ابو بکر تے عمر تے باقی دیگر صحابہ سیدہ پاک دے جنازے نال آئے اے صرف میں فرضی لفظ ہوندہ میں کدائیں ہور دے داد ہو رونی آئی میرا قصورے وے میں عربی حدیث پہ سنونا کتاب میرے ہاتھ دے اندر ہے تے اپنی داد وے کھلو حضرت علی امام زین العابدین حسین پاک دا صاحبزادہ دے میں وڈیاں کڑو سنے اندہ مطلب ہے گارے چ صدیق دی وی گل ہوندی آئی گارے عمر دی وی گل ہوندی آئی حضرت امام زین العابدین دے میں وڈیاں کھڑو سنے انج حدیث دی ساری سند کھڑاڑ ہے آپ فرماؤں نے اے میں گل سنیے امام جعفر کھوڑو امام جعفر آندے میں گل سنیے امام محمد کھوڑو امام محمد آندے نے میں گل سنیے
اپنے پیو امام زین العابدین کولو اونا گل سنیے جدی اپنے دادے علی کولو روایت علی پہ کر دینے دسن آڑا امام زین العابدین آپ سرکار فرما دینے سیدہ پاک دا جنازہ نکلیا وصال فرمایا مغرب دے شاد درمیان فحضرہا شریکان دا کدی نہیں دسیا جنازہ میرا ہوئے میرے جنازے نال دشمن آ جان ساڑھے پورے تے گل نہیں ہوئے گی فلانا شریک بھی آیا فلانا شریک بھی آیا پر جے میرے جنازے تے روح الحسنین شاہ صاحب آگئے سعد بھائی آگئے میرے برا فخر نال دسن گے وہ ساڑھے برا دے جنازے تے فلانا حاجی آیا ساڑھے برا دے جنازے تے سید زادہ آیا علی پاک فخر نال دستے پہنے سیدہ دے جنازے نال ابو بکر بھی آیا عمر فاروق بھی آیا صحابہ بھی آئے ہیں زبیر حضرت عبد الرحمن بن عوف آئے فلما ودعت لیسلی علیہا جدو شریر چار پائی رکھی گئی تاکہ چار پائی تے میت جنازہ پڑھیا جاوے سیدہ پاک دا جنازہ جدو رکھیا گیا قالا علی توجہ میرے قالا علی رضی اللہ عنہم تقدم یا ابو بکر حضرت علی نے ابو بکر دا ہاتھ پڑھیا فرمایا جنازہ تساں پڑھونے میں موڑ گل سناونا لیکن کرے ایمانداری نال نبی سرور دی لخت جگر نبی دے جگر دا ٹکڑا جنوں میرا نبی جاندی واری راج دس جاوے آخری وقت حضور دا کان نال منہ لایا سیدہ پاک رو پئیاں وقت حضور نے کان لایا سیدہ پاک ہاش پئیاں اما عائشہ صدیقہ نے پوچھیا بیٹی دا سرکار تینوں کی آکھیا ہے فرمایا اما جان حضور آکھے میں جان آڑا میرا روڑ نکل گیا ہے وقت حضور فرمایا میرے جان تو بعد ساریاں تو پہلو تساں میرے نال ملاقات کرنی ہے میرا حادثہ نکل گیا ہے چلو دنیا تو چوک جلدی چھٹن آڑی ہے اس سید زادی دا جنازہ مولا علی آدھے نے تقدم یا ابا بکر ابو بکر دا ہاتھ پڑھیا فرمایا سونیا علی دا حکم نبی دی دھی دا جنازہ صدیق اکبر پڑھاوے گا کالا وانتا شاہد یا ابا الحسن یعنی ابو بکر نے فرمایا حضرت علی نو سونیا تسی حاضر ہو تو ہڈے ہوندیا آپ خاویں دو داماد حضور دے خدا دے شیرو آپ بھی حاضر ہو میں نے کہہ رہے ہو جنازہ میں پڑھاواں حضرت علی نے فرمایا نام تقدم فواللہ لا یصلی علیہا غیری کا فصلی علیہا ابو بکر حضرت صدیق نے فرمایا تسی بھی ہو جنازہ میں پڑھاواں توڑا رشتے دے لحاظ نال بھی حق بن دے حضور نال تعلق دے لحاظ نال بھی حق بن دے میں کیویں جنازہ پڑھاواں سے مولا علی نے فرمایا میں جو پیانا اگے ہو تیرے تو علاوہ میں نے کوئی نہ دسدا جنوں مسلے تے کھلار چھوڑا لفظ علی دینے فواللہ قسم خدا دی فواللہ قسم خدا دی لا یصلی علیہا تیرے تو علاوہ اینا تے اور بندہ میں نو کوئی نہ دسدا جیڑا جنازہ پڑھاوے علی فتوہ پیا دین دے وہ ایمانداری نال دسو نکلا وہ نفرتاں وچوں نکلا وہ لڑائیاں وچوں نکلا وہ فرقہ واریت وچوں حدیث حضور دی پیا سناونا او بھی عربی اندر پیا سناونا او بھی کتاب سامنے رکھ کے وہ جندے تے علی دا نہ یقین ہووے بس زوجہ دا جنازہ پڑھاوے
قرار دائے نہ یقین ہوئے کہ قسم چاہ کے آندے نے اے سونے ابو بکر اندہ جنازہ پڑھاؤنا ہے تساں پڑھاؤنا ہے تساں پڑھاؤنا ہے وجہ کی ہے اینا پیار نبی کیوں کر دے اینا پیار علی کیوں کر دے اینا بھی پیار دی حد کر چھوڑی ہو سکتا ہے حدیث پہلی باری سنی ہوئے لطف ناوے تے میں ذمہ دارا پر سمجھن دی کوشش کرے آجے ابھی ملیکہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دا صحابی آدھے ابو بکر جا رہے ہیں ابو بکر چل دے پہ ہے کہ میں پچھو آواز چلائیا خلیفۃ اللہ اے اللہ دے خلیفے ذرا ٹھہر جانا اے اللہ دے خلیفے ذرا ٹھہر جانا کہ میرے سونے نبی دے یار نے فرمایا لستو بخلیفۃ اللہ ولیکنی خلیفۃ رسول اللہ میں اللہ دا خلیفہ نہیں جے میں اللہ دے رسول دا خلیفہ گالے چھارج کوئی نہ میں مسئلہ سمجھا لوا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ اللہ فرماؤں ہے میں زمین اپنا خلیفہ بناونا چاہنا ہارج کوئی نہ اس صحابی اس زمرے دے تحت آکھیا اللہ دے خلیفے ذرا ٹھہر جا پر صدیق فرمایا خبردار میں اللہ دا خلیفہ نہیں میں رسول اللہ دا خلیفہ ہاں میں رسول اللہ دا خلیفہ ہاں صدیق دا قیدہ میرا نا جدو بھی بولے آ جاوے حضور نال بولے آ جاوے مینو حضور دے خلیفہ صدیا جاوے مینو حضور دے غلام صدیا جاوے مینو محمد عربی دے نوکر صدیا جاوے اگے میرے سونے نبی دے سیار دیاں شانہ اللہ دے قرآن دی زبانی امام تبری نے نکل فرمایا نے آپ نے فرمایا پہلی آیت مقدسہ اللہ تنصروہ فقد نصر اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقولو لصاحبہ او دو جدو ہجرت والی رات صدیق نو لے کے حضور نکلے تے جدو غار چھائے ایک نے دوجے نال گل کی تھی جدو غار چھائے اذ یقولو لصاحبہ رب ایوی کہہ سکدا جدو ایک امتی نبی نال گل کی تھی جدو ایک بندے نبی نال گل کی تھی یا لفظ یہ لگ جاندے جدو صدیق نبی نال گل کی تھی پر رب لفظ لائے نے اذ یقولو لصاحبہ جدو ان دے یار ان دے نال گل کی تھی صدیق کو بندے جنوں حبیب دا سجن خود رب ذوالجلال آندے اگے میرے سونے نبی سرور نے فرمایا اذ یقولو لصاحبہ لا تحزن ان اللہ معنا چلو صدیق پاک دے منہوں گل نکل گئی میرا نبی فرماؤندا غم نہ کر اللہ میرے نالے غم نہ کر ان اللہ معی اللہ میرے نالے نانا میرے نبی سرور نے فرمایا لا تحزن ان اللہ معنا خبردار غم نہ کر اللہ تیرے نال بھی ہے اللہ میرے نال بھی ہے دنیا دا کوئی مولوی دا ترجمہ کر کے دسے حضور فرمایا ہوئے اللہ میرے نال ہے بلکہ حضور نے فرمایا ان اللہ معنا صدیق ہوئے جن دے نال خدا بھی ہے خدا دا رسول بھی ہے ایمانداری نال بولو سبحان اللہ اگے میرے سونے نبی سرور صلی اللہ علیہ وسلم دے اس یار واسطے اللہ دے قرآن دی ایت آئی والذی جاء بالصدق وصدق به حضرت علی فرماتے نے ان علی قال جاء
بصدق محمد وصدق بھی ابو بکر فرمایا لوگو سن لو نبی دا یار علی تفسیر پہ کر دے جیڑا سچ لے کے آیا ہے او آمینہ دلال ہے جیڑا سچ دی تصدیق کرن والا ہے او سونا یار غار فتوا علی دین والا تفسیر علی کرن والا تفسیر علی کرن والا اگلی آیت میرے سونے نبی سرور دا لیاندا یا قرآن آندا ہے حتی اذا بلغا اشدہ وبلغ 40 سنہ قال ربی اوزینی ان اشکر نعمتک التی علی وعلی والدی میرے سونے رب دا قرآن آندا ہے جدو او بندہ 40 سال دی عمر نو پہنچیا انہیں دعا کیتی یا اللہ میں نے شکر دی توفیق دے جیڑی نعمت تو میرے تے کر چھڑیے میں نے بھی ایمان دیتی میرے والدین نو بھی ایمان دیتی عبداللہ ابن عباس آندا ہے ای آیت صدیق اکبر واسطے اتری ہے جدو حضور سرکار دی بارگاہ جناب ام الخیر حضرت سلمہ رضی اللہ تعالی عنہا حاضر ہویاں رات دا پہلا پارا آنکھ لگ گئی حضور دے سامنے جناب صدیق اکبر دی والدہ دی تے حضور نے فرمایا کیف حالک یا ابا بکر سنا سجنا کی حال تیرا صدیق عرض کی سونیا میں تے ٹھیکا پر میری ماں واسطے دعا فرماؤ اندے تو بڑے گزارا بھی نہیں ہوتا پر اجے تو اڈا کلمہ نہیں پڑھیا کثیر صحابہ دی تعداد آندی ہے حضور نے دعا فرمائی ہے صدیق دی والدہ ستی پئی آئی تے ستیاں ستیاں حضور دا کلمہ پڑھیا جاگیاں جدو آنکھ کھلی تے حضور نے دوبارہ کلمہ پڑھایا او دعائے تو تری یعنی رب گواہی پیا دل ہے وہ صدیق بھی ایمان آڑا ہے صدیق دے والدین بھی ایمان آڑا ہے اگلی قرآن دی آیت لا تجدو قوم یؤمنون باللہ والیوم الاخر اے آیت جدو تری صدیق دے والد گرامی جناب ابو قحافہ جنہ دا نام سدہ عثمان صدیق دا نام اصل عبداللہ ابن عثمان جناب ابو قحافہ کوئی گل حضور دے خلاف چکیتی تھپڑ ماریا والد محترم دے چہرے تے جناب ابو قحافہ حضور کھوڑے عرض کیتی تو ہاٹے یار آج پیو دے چہرے تے تھپڑ مارے ہیں صدیق پاک کڑو حضور نے پوچھیا ہاں کیویں دی گل ہے والد دے چہرے تے تھپڑ مارے فرمایا ہاں نام قال ابو بکر آپ نے فرمایا ہاں تھپڑ مارے ہیں ایتے تھپڑ دی گل کر دینے شکر کرل نیڑے تلوار کوئی نہیں تے میں دھون لا کے رکھ سڑدا سکا بے حضور دے خلاف گل نہیں پیا سندا سکا باپے حضور دے خلاف گل نہیں پیا سندا میرے سونے نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم دا صحابی حضرت جابر بن عبداللہ دے قال رسول اللہ تات الملائکہ بی ابی بکر صدیق مان نبیین و صدیقین جدو قیامت والا دہاڑا ہوئے گا فرشتے ابو بکر نو نبیاں دے نال لے آنگے صدیقاں دے نال لے آنگے ابو بکر نو نبیاں دے نال لے آنگے صدیقاں دے نال لے آنگے اے شان ابو بکر دا ہر بندہ امتی بان کے داخل ہوئے گا صدیق جنت وچ نبیاں دی صف وچ داخل ہو کے جاوے گا توجہ ہے یا رسول اللہ یوما فقعدا فقال یا عمر انی اشتاق الى اخوانی لفظاں تے توجہ حدیث دیتے ہوئے لطف تایوں دے
حضور نکلے حضور یاراں وچ بیٹھے حضور نے عمر پاک ال خطاب کیتا فرمایا اے عمر سونیا تین ایک گل نہ دساں صحابی رسول عرض کیتی یا رسول اللہ حکم ہوئے میرے نبی نے فرمایا انی اشتاقو لیخوانی میں اپنے بھراواں واسطے ادھریا ہویا میں اپنے بھراواں نو ملن واسطے مشتاق ہاں میں نے چاہتے میرے بھراواں نال اے بھرا لفظ ذہن وچ رکھیا ہے اخوان عربی وچ بھائی نو سدے نے حضور نے فرمایا میرا دل کردا ہے میری بھائیاں نال ملاقات ہوے قال عمر یا رسول اللہ افلسنا اخوانک یا رسول اللہ کہ اسی تواڈے بھرا نہیں کہ اسی تواڈے بھائی نہیں کہ اسی تواڈے بھرا نہیں قالا لان تم اصحابی تسی بھرا نہیں تسی تے میرے صحابی ہو ولیکن اخوانی قوم آمنو بی ولم یرونی میرے بھرا او نے جڑے بعد چون گے ویکھیا کوئی نہیں ہونا نعرہ وات بھی مار دے ہونے نے اس تو اگا حضور نے فرمایا قوم ایک قوم آوے گی آمنو ولم یرونی میں نے ویکھیا کوئی نہیں ہونا وقت بھی میرے نات مرن واسطے تیار نے حضور نے فرمایا میں نے مشتاق اشتیاق دل اندر تڑپ دل اندر میں انہاں نال ملا میں انہاں نال ملا میں انہاں نال ملا میرے دل وچ تڑپے میری انہاں نال ملاقات ہوئے فدخل ابو بکر علی بقیت ذالک فقال له عمر قال یا ابا بکر ان رسول اللہ ابو بکر آئے عمر پاک نو دل وچ پریشانی بن گئی اسی صحابی براؤ پریشانی ذہن چاہ گئی جی میں ابو بکر آئے عرض کی لے سنے حضور کہہ رہے نے تسی ساڈے بھرا نہیں تسی صحابی ہو تے ساڈی نہیں منیندی جتھے تیری منیندی ہے ایویں شکایت نرد کی تھی حضور کہہ رہے نے تسی میرے بھرا نہیں تسی میرے صحابی ہو بھرا او نے جڑی بعد قوم آوے گی جڑی بعد قوم آوے گی وہ بعد قوم آوے گی میں نے ویکھیا کوئی نہیں ہونا وقت بھی جان دین گیا اگر نسلی سنی ہو تے پھر ناز والی سبحان اللہ کیا جے با حضور دے بھراواں وچ کیڑے کیڑے لوگ شامل نے حضور نے فرمایا ہاں ہاں تسی تے صحابی ہو تہاڈا مقام ہی ورا الورا ہے پر میرے بھراؤ نے جڑے بعد چون گے انہاں ویکھیا کوئی نہیں ہونا کاش تسی عربی جان دے ہوندے وقت مسئلہ میں سمجھاوندا میرے نبی نے فرمایا انکا تحبونی فاحبوکا او جڑے بعد چون والے نے میری محبت او صدیق دی زندگی تو سکھن گے میں شاءاللہ صدقے جاواں جان کیویں دینی ہے مولوی دسن گے صدیقاں جواری مال کیویں وارنا او قوم آکھے گی صدیقاں جواریا او ختم نبوت تک کیویں پہرا دینا ہے لوگ مثالاں دین گے صدیقاں پہرا دیتا ہے او ڈنگ کیویں کھانا ہے لوگ پہرا دین گے صدیقاں ڈنگ کھادا گھر کیویں چھڈنا ہے لوگ مثالاں دین گے صدیقاں گھر وارے ہے حضور کہہ رہے نے او آن والے میرے بھرا میرے نال محبت کرنا صدیق تو سکھن گے تے میرے نبی نے فرمایا میں انہاں وچوں انہاں نال محبت کراں گا جیڑا میرا بھی ہو بدار ہویا یارے غار دا بھی ہو بدار ہویا اریا
النظرا فی مناقب الاشرا کوئی بندہ لئی جاوے اندہ ترجمہ ہی صرف کر دین تے بڑی گل ہے جھٹلاونا تے دور دی گل ہے میرا نبی آندا ہے انہاں بندیاں میری محبت صدیق تو سکھنی ہے تے جنہ دے ٹبر یہی کوئی نہیں حضور دی محبت ہی کوئی نہیں حضرت طارق رضی اللہ تعالیٰ عنہ آپ آندے نے جاء ناس الى ابن عباس وقالوا له حضور دے چاچے دا بیٹا حضور دا سکا پتریر عبداللہ ابن عباس حضرت عباس دے پتر کولوں کسے بندے پوچھیا ایو رجل کان ابو بکر کیویں دے ہائے میں بعد فتویٰ تو آڈے کڑو لینے ایک صحابی حضور دا دوجا چاچے دا پتر حضور دا تیسرا آل رسول دا فرد مفتی مدینے دا شگرد زید بن ثابت دا مفسر قرآن دا عالم اس ٹیک دا با وڈیاں دی بیٹھے کو ویا اے واحد بندہ نکی عمر دا جنو حضور دی حضور بان دی اجازت دین دے ہے صحابہ غصے نال وکھے نبی فرمایا عمر چنکا ہے عقل چ پورا ہے عقل چ پورا ہے بان دے وہ مرکزی مجلس شورا دا رکن اون دے کولو کسے بندے پوچھے وا ایو رجل کان ابو بکر کیویں دا آپ کھڑے ہو گئے فرمایا کان خیر الکلہ بندہ پوچھدا ہے ابو بکر کیویں دا ہے فرمایا او سارے دا سارا خیر یار ابو بکر پوچھیا بندے کولوں او کسے بندے حضور کولوں کو لینا دینا ہوگے فقام رجل ایک بندہ کھڑا یا خلیفۃ رسول اللہ اے حضور دے خلیفہ میں نا ترائے لپاں کھجوراں دیاں لینی ہے ترائے لپ کھجوراں دیاں میرے کولو حضور ہداریاں لئیاں آئیاں تے کھا دیاں ہی ہونی ہیں اداری خوراک حضور لئیے میرے کولو ترائے لپ کھجوراں دی او میں لینی ہیں آپ نے فرمایا اچھا کھجوراں منگوائیاں ہاں ٹوکری جی چین لگ گیا تھا ابو بکر فرمایا بہ جا اجے تول کے دین والا کوئی نہیں آیا ارسلو الی علی آپ نے بندہ کے لیا فرمایا مولا علی نے بلا کے لیا مولا علی فرمایا یا ابا الحسن اے حسن دے باپ اکثر صدیق اکبر مولا علی انجی سدیا یا ابا الحسن اے حسن کے باپ اینا کھجورہ لینی ہیں تے ترائے کے لپاں انہاں بار کے نو دین دے وہ اس طرح علی پاک نے نا ترائے لپاں دیتیاں تے او جان لگا فرمایا اجے نہیں گین لین دے بندہ بیٹھا تے صدیق پاک فرمایا گن دے بندیاں حضور دے صحابہ کھجوراں گنیاں ایک لاپے چ 60 کھجوراں آئیاں صدیق کھڑے ہو گئے فرمایا سچ فرمایا حضور نے میری ہتھیلی علی دی ہتھیلی برابر نے صحابہ پوچھیا ہو کیویں فرمایا حضور دی لپ وچ وی 60 ہوندیاں نے علی دی لپ وچ وی 60 ہوندیاں نے فرمایا علی دا ماپ کے دینا حضور دا ماپ کے دینا تمہیں برابر لے میں حضور کو سنیا یا ابا بکر کفی و کفی علی فی العدد سواء میری تے علی دی ہتھیلی گنتی وچ برابر لے گنتی وچ برابر لے گنتی وچ برابر لے اگر کوئی معاملات ہوندے صدیق سد دینا یہ سدیا علی آن دینا یہ آ گیا ہے تول کے دین دینا اے سارا واقعہ دس دے علی صدیق نالے صدیق علی نالے میرے سونے نبی دے صحابہ تشریف فرمائے مسجد دے اندر صحابہ ارد گرد جمع غفیر لگا ہوئے حضرت علی آ گئے آپ کھڑے ہو گئے
صحابہ دے چہرے اللہ ویکھیا کون کھڑا ہوندا ہے مین کون جگہ دیندا ہے کوئی بھی کھڑا نہ ہویا ہر بندے دا دل ہوندا حضور دے نیڑے میں ہوواں حضور دے نیڑے میں ہوواں حضور سرکار دی سجی سائیڈ تے فکانا ابو بکر جالسن علی یمین النبی وہ خدا دا نا ہے اے تے حیا کر جاؤ میرا نبی سجی سائیڈ تے ہمیشہ صدیق نو رکھدا سجی سائیڈ تے صدیق بیٹھا ہویا ہے آپ سرکار نے وکھیا حیدر قرار آ گئے آپ تھوڑے جے سائیڈ تے کھسک گئے آؤنا یا ابا الحسن حیدر قرار نو فرمایا ایتھے آ جاؤ ایتھے آ جاؤ صدیق تے حضور دے درمیان علی پاک بہ گئے تے حضور نے حضور دا چہرہ خوشی تو کھل اٹھیا تے حضور نے فرمایا علی واسطے صدیق سائیڈ تے ہوئے حضور فتوہ دے چھڑیا فرمایا ابو بکر خوش ہو جا فضل آلیاں بندیاں نو فضل آلی جان دینے ساری تقریر ایک پاسے آہی فتوہ یاد کر لو حضور دس رہے لے خبردار علی بھی فضل آلا صدیق بھی فضل آلا